سے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا بیہ فی عزی ساعت وفی کل ساعت من ساعت لیل و نہار ولی و حافظ و قائد و ناصر و دلیل وَإِنَّ حَتَّى تُسْكِنُهُ رِزْقَكَ وَتُمَتِّعُهُ فِيهَا طَوِيلًا اللهم صل على محمد وعلى محمد یا مولتی یا سیدت اغیثینی یا مولتی یا سیدت اغیثینی اللهم صل على محمد وعلى محمد سارے سبان حسین بادشاہ دی عظمت نے مل کے صلوات پڑھو میرے چیویں آقا فرمیندے نے جڑا بندہ چاندے میرے گھر تے رحمتاں دا نزول ہوئے اولاد نیک ہوئے رزقی چ اضافہ ہوئے وہ بندہ سچودن دی ذات تے کھلے چہرے نال اونچی آواز نال صلوات پڑھے ماشاءاللہ اتنا کافی کیونکہ میرے باپ دی جگہ میرے بابا جی ہونی ممبر تے تشریف فرمائے میرے پیارے بھائیوں دا حکم ہی حاضری ضروری سمجھدا ہوں میں ذاکر بن کے حاضر نہیں ہویا کچھی والے میں انہوں دا ذاکر کیویں ہو سکدا جنہاں دا خود خدا ذاکر ہے میں بھیجانی خان جی ایک طالب علم دی حیثیت بشرط زندگی انشاءاللہ 17 مارچ چاچے ہونی کولو بانی دی حیثیت نالی سے مقام تے نالا امام برگاہ حاضری ہو سی اپنی زبان پاکوں حکم خدا دے بغیر حرکت نہ دے من والا نبی آمنہ دلال حسنین دنانا سیدہ دا بابا مسجد نبوی میں بغیر کسی انتظار دے مجلس پاک شروع کر لیتی ہے بابا جی ممبر تے بہ کے سیدات بابا مسکرا کے بیٹھے ادھر مدینے علیہ یاد رکھے میں محمد اور میرا بھیرا علی اسان دوئیں بھیرا ہک نور چوہے جس بندے کو خان دی اللہ نے زبان عطا کی دے بھائی الطاف بھائی نزاکت و بندہ زبان حلاوے جڑا جماعت دا نہیں بول سکتا نا وستی سرگانی علیہ اسیر حلے سی بھئی سودر غلام عباس دا ہاں ٹھر سی لیکن ایک گل یاد رکھے صبح دی مجلس جاجا جی شروع ہے ان زبان دا فیدہ کونی جڑی چوک بازار بیٹھک دیرے تے زوار صاحب کسے کو باہن نہ دے تے مجلس حسین حلاوے سار اے چنگی گل نہیں اللہ نے زبان بھی سرگانی علیہ دو جگہ دے بولن کی دے بھیلتاف اللہ نے عطا کی دیئے یا مسجد اچ بولا کر یا مجلس حسین اچ بولا کر بھیجا نبیان دا سلطان مسکرا کے پیدر مدینے علیہ یاد رکھے میں محمد اور میرا بھیرا علی اسان دوئیں بھیرا ہی نوری جو ہے مجلس دی زینت لوگ بیٹھے ہو ایک گل یاد رکھے شام ہو گئی ہے تھکا ضرور بیٹھے تے کچھ چوپ تے نازے میں کوئی نجف دے والی دی عطا تے نازے کچھی علیہ نبی پہ فرمیدن مدینے علیہ دوجھی گل میں محمد دی یاد رکھے اساں پہلے آسمان تے کٹھے رہے اساں دوجھے آسمان تے کٹھے رہے بولیں جے کو اللہ زبان عطا کی دیئے بھیجا نبی پہ فرمیدن اساں تریجھے آسمان تے کٹھے رہے تھوڑی سونی توجہ دی قسمیں اساں چوتھے آسمان تے کٹھے رہے پنجویں آسمان تے کٹھے رہے چھویں آسمان تے خاندی نبی پہ فرمیدن کٹھے رہے ستویں آسمان تے کٹھے رہے عرش معلی تے کٹھے رہے
کعبہ قوسین دے کٹھے رہے یاد رکھے مدینے والے گنگئی گولے سندو دا زبان رکھ دے تیرے دلی چلی دی محبت یاد رکھے مدینے والے تھوڑے عرصے کی دے اساں دوئیں بھیرا ایک دوجھے کو جدا ہو گئے ہیں ملاقات کی میں ہوئیے میں آیا عبداللہ دے گھر علی آیا اللہ دے گھر اے میارے کچھیدہ جی میں ہون بولے ہو اے ہاں سلامت رہے انجنی ہکرو بندہ سامنے بیٹھے چوپ بیٹھے کو نعرہ لا کے دوئے ہاتھ بلند کر کے نجف تک صدا جاوے اچھا نعرہ حیدری تو جو ہے نا طبیعت گھبرات نہیں گئی نا یاد رکھیں مدینے والے سادہ بولن ہیک سادے ٹرن دا انداز ہیک ایک اچھی ہے تو سمجھ لے دی زینت لوگ بیٹھے ہو قدیمی ازادار بیٹھے ہو تیرے مجمع کو سمجھاون دی ضرورت ہی کوئی نہیں جو تسا ہیک لاؤ سن کے نہ تو کو پتہ لگ ویندے کیا پڑھنا چاہندے اس سرگانی ازاداری دا مرکز نبی پہ فرمیندن یاد رکھے مدینے والے میدان جنگ دے وچ گھوڑے تے سوار ہون دا انداز ہیک بھائی جانے تھوڑا نمازی مجمع بیٹھے نمازی ازادار بیٹھے خان جی تھوڑے مجمعی لفظ دی قدر نہ کیتی ملک اچ بھائی الطاف بھائی نزاکت کسے نہیں کرنی میرے شیعہ سنی بھائیو نبی پہ فرمیندن مدینے والے یاد رکھے مسجد نبوی دے وچ عبادت مسلح تے کھڑن دا انداز ایک سادہ قیام ہی کو بولیں جے کو اللہ زبان عطا کی دیئے جڑا ذکر حسین ذکر علیچ بولنا عبادت سمجھیں دے سرگانی آلیا نبی پہ فرمیدن بھیجن سادہ قیام ہی کو سادہ رکو ہی کو سادہ سجدہ ہی کو سادہ اٹھون ہی کو سادہ بہون ہی کو سادہ سمون ہی کو چاچا جی میں تھک نہیں گیا بھائی جان قبلہ سے میں فقط ازاداران دی توجہ کی دے بزرگوں لفظ ہولے آنکھیں جو کتنی توجہ دینال بھائی جان خان دی ذکر علی محبت نال سن دے بیٹھیں کتنے بلے سو کتنے چپرا سو تے کتنے سجے کھبے ویک سو نبی جو فرمائے سادہ سمون ہیک اس وستی آلیا اے ہجرت دی رات نبی دے بستر تے کون ستا ہا بولیں یار بولا کر ذکر علی دے وچ ہجرت دی رات نبی دے بستر دے بزرگوں کون ستا امیر کائنات ستے ہیں نا جو کچھیت تو ہی لفظ دی قدر نہ کرے سے تو ملک اچ بھیجا نہیں اس لفظ دی قدر کسے نہیں کرنی چاچا جی رائی دے دانے جتنا بھی سمانی فرق ہوندا اے مقالے پاگل ہیں جیڑے ساری رات آتے رہن حاضر محمد جیڑا چپ رہ گیا وہ ساری زندگی چپ رہ ویسی ساری رات بھائی جنا دے رہے حاضر محمد چپ محمد ستا بھی ہے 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 صحب کتاب لکھ دن صبح تھئی چادر ہٹی توڑے کافر ہیں ہیک بیدہ مونڈا حلا کیا دن سمجھ نہیں آندی ستی نبوت اٹھی امامت سمجھ نہیں آندی ستا نبی اٹھا زمانہ علی دی عزت عظمت پہچان ونجے ہا تا علی دی شریف دھیاں تے نوہ جنگلہ چنرو لینا میں لکھ واری صدقے تھی لکھ فضائل ہو میں فضائل تیری میری مرضی دے مصاحبوں بی بی دی حسرت شام ہو گئی ہے جیڑی پردے دے اندر شام میں چوائی بیٹھی ہے تیرے میرے تے راضی ہو کے جاوے حسین دے خام میں چراجی کے رونا کر حسین دی ماں کسی عزدار دا ادھار نہیں رکھے دی این رومن دا پتہ تنو قبر اچ لگ سی کچی آلیا ایک صاحب کتاب دینا ہے توضیح عذاب قبلہ حسین بخش دیلوی لکھ دین بھائی جان ایک مومنہ مائدہ چاچا جی بھائی جان پوتر دنیا تو چلا گیا لفظ میں سمجھا کہ در رومن واسطے یہ ایک لفظ کافی ہے اے روزانہ ماں پتر دی قبر تے جاوے ہا ون کے فاتح آکھیا ایک دین جو پتر دی قبر تے وہندی پئی نا رستے چ ہوندی پئی حسین دی مجلس اپنے آپ کو آدھی میں پتھر چ نہیں میں غیرت مند چ کھڑا پڑدا اپنے آپ کو آدھی اپنے کو روزانہ روندیاں آج اوپر راج کے روان جاندیاں بہناں کو راج کے کسے نہیں روان دیتا سبحان اللہ مرحبا شاید میں تو سمجھے تھکا بیٹھا اسے
یہ جو صبح اتنی دیر تا بندہ اپنا دے جنازے تے نہیں روندا بھلا وہ بھی جوانی مانے شاءاللہ دنیا دے کسے غمی چ نہ روئے دی بڑی جوانی سونی ہے نوکراں چاچا تھوڑی جائیاں دے پردے سلامت ہوئے نے مومنہ مئی صاحب کتاب لکھ دیں بھئی جان سارا دن مجلس ہچ رہی ہے جب مجلس ختم ہوئی ہے نا تھوڑا وقت رہندا ہے نکل جاسی جے میری ویس سمجھا گی دی اپنے آپ کو آدھی کیوں نہ ہوئے وقت رہندے میں پوتر دی قبر تے فاتحہ کیا سرگانیاں لیا جڑا مومنہ میت ہے میں پوتر دی قبر تے آئی میں کیا ڈٹھے میرے پوتر دی قبر دے سیراندی والے پاسوں ایک کالے برگے والی بی بی ہے رو رو کے بیٹھی آدھی حسین ماں کہندا کہندا ادھار لہاوی کچھی آلیا تیری ہے نکلی مومنہ مائی قریب آ کے آدھی بی بی ہے تیرے پوتر دی قبر تے نہیں یہ تو میرے پوتر دی قبر ہے بی بی رو کے پیا دی پہچان میں بھلن والی مستور نہ میں محمد دی خالی ولی ہوئی دیا بی بی آدھی ہون تک تو میرے پوتر حسین کو روندی رہی میں بطول تیرے کو روان آیا مرحبا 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 سبحان اللہ نوکرہ ویر لکھ واری آکھا جتنے عزادار نوکرہ ویر لکھ واری آکھا چاچا بھلا ہوئے ایڈی ضعیفی سونی ہے کیتے ہوئے جتنے شام دے زوار بیٹھے نہ پڑھنا کچھ اور جانا لیکن شام دا اندھیرا ویکھ کے نا جتنے شام دے زوار بیٹھے ایک شام دے جملہ پڑھنا چاہنا جتنے شام دے زوار بیٹھے میری گواہی دے سن باوے جی تو معافی مانگ کے ایک جملہ پڑھنا چاہنا باوے جی نوکر دے حق کی دعا کرے عزادارو شام دے وچ آج وہ تخت موجود ہے جڑا زمین کو 17 پوڑیاں اچھے این تخت بیٹھے یزید جڑے شام دے زوارے انہوں دی ہے نکل جاسی انہوں دا ذہن پہنچ گیا اسی زمین کو لوں بھئی جن 17 پوڑیاں اچھے اے بیٹھے تخت یزید سامنے کھڑیاں علی دیاں شریف دیاں تے نوہاں او جھاد سیسی جتھا کوئی سید بیٹھا ہو سی کہیں دا دل دکھے نا شام ہو گئی ہے بھری جوانی حسین دا زوار ہو کے عزادار ہو کے ہاتھ بن کے بھئی جن تھوڑے مجمع تو خان دی لاؤ دی معافی پیا منگدا اے تخت بہ کے نا چاچا جی اے ترے کام بھئی جان کریں دا بیٹھے کیڑے ترے کام پہلا کام اے کتا شراب بیٹھا پیندے سارے بے شمار کرو دوجا کام اے کمینہ شطرنج بیٹھا کھید دے تریجا کام اندے ہواری مذاق کر دیں جائیں لفظ دی میں ہاتھ بن کے پورے مجمع تو معافی منگیے تے اچھے آواز نال بیٹھا دے میں باغی مرایا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ویکھ رہے ہیں ہر آنکھ عبادت اچھ مصروف ہے جڑا کسنا میں باغی مرایا ہے جی میں دائی دی کانتے علی دی مریم مزاج دی علی دی ولیہ دی زخمی متھا رکھی کھڑی آئی نا کان تو زخمی متھا چاہے تے بی بی اچھی آواز نال پیا دی او کمینہ حیا کر میں علی دی ولیہ دیا ہون باغی سڈائی وات باغی نہ سڈیں جتنے زوار بیٹھے ہو گواہی دیوے میری سین دے کانڈ پیچھے سجے پاسے یاہیا نبی دی قبر رہی قبلہ صاحب اس ویلے کچی آئی ہون پکی مزار اکھی نال ویکھایا عزادارو بی بی آدھی ہون باغی سڈائی وات باغی نہ سڈیں بی بی آدھی آنکھیں میں یاہیا نبی کو حکم دے ماں میرے حسین بھیرا دی صداقت دی گواہی دے وے چاچا جی تھوڑی ہے نکلی آقا سجاد فرمینے نے میری آلیہ پھوپی دی گل مکیے یاہیا نبی دی قبر ایرتا کھلیے سجاد کڑیاں توق زنجیر کھونج کے نا پھوپی دے کولا کیا دے اماں نبیوں کو تکلیف نہ دے میں سجاد جو جیندہ مرحبا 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 صدقہ تیاری کارا ایویں ہے کر جی میں ضعیفہ نہ کرم بابا لکھواری آکھا مالک توڑے بچڑے دے درجات بلند فرماوے صحیح ازادہ قدیمی ازادارو حق بڑے تو نوکر دے حق کی دعا کرائے ازادارو ایک کتا تاختے بیٹھے میری سینی کیڑے رنگیچ کھڑی ہے چلو ہی قدب دی دھرتی دی صدر آکھنا چاہنا اگے اگے کھڑی ہے جناب فضہ سین دی کانڈ پیچھے کھڑی ہے میری آلیہ سین دی کانڈ پیچھے کھڑی علی بادشاہ دی بے اولاد دی یار ہے کریں دا ہمیں رونا تیرے واسے چڑھئی علی بادشاہ دی بے اولاد دی دے کانڈ پیچھے کھڑی ہے لاہور دی ملکہ غازی دی بھین دے کانڈ پیچھے کھڑی ہے علی اکبر دی ماں دے خان جی کانڈ پیچھے کھڑی ہے علی اصغر دی ماں پیچھے کھڑی ہے لبابہ بنت عبداللہ جے رونے تو میڈو دیکھے نال کھڑے نے ہیک رسی پیو تے پتر کہہ
چاچا جی پیو تے پتران دے درمیان اچ کھڑیے حسین دی 4 سالان دی زخمی کنہ آلی تھی کسے لے سجا پیر چاہتی ہے کسے لے کھبا پیر داڑی چوم کے رات صاحب کر کے آدھی سجاد پوچھ دے میں آ چوکی دے رے میں تھک بھئیاں صدقہ صدقہ مرحبا مرحبا میرے حصے دے آنسو آگئے بس زیادہ انتظار نہ کرا میں وین دے قریب آواں ازادارو کسے دا دل دکھے نہ نوکر سمجھ کے معاف کرے اللہ کو گواہ بنا کے پیادا تیرے رواون کی تے جھوٹ بولا شبیر دا ذاکر نہ ہوا بھائی جان این حسین بادشاہ دا سر سانگ تو لوہائے بھائی جان سونے دے تشتی چ رکھائے صاحب کتاب لکھ دیں تے ریشم دا رومال قبلہ صاحب بھائی جان تلو گنو تو 13ویں پوڑی اتو گنو تو 14ویں پوڑی تے بھین دے دی پئی ہئی این مظلوم میں کربلا دے سر اللہ تشت رکھائے ان دے ہاتھی چاہی خزران دی چھڑی شالا میں پڑھ گنا تے ازادار برداشت کر گرے چاچا جی صاحب کتاب لکھ دیں بھائی جان جیڑا چھڑی اللہ پاسا ان دے مٹھی چاہانا اتے سونے دی مٹھ لگی ہوئی ہے جیڑا تلوہ پاسا لوہے دا اتے چھوٹا جی نیزہ بنا ہویا چاچا جی ہائے ضرور کر چھوڑا ہے بھلا ہوئے نہیں ضعیفی سونی ہے کیتی ہوئے باو جی معافی دی ہوئے بھین دیہ دی پئی ہائی سرگانی آلیا ای چھڑی دے نال تشت رومال ہٹایا ہے جیڑا ادب سون کے روان دا دیئے سرگانی آلیا میں ہی میں پڑھدا رہنا صاحب کتاب لکھ دیں بھین دے دی پئی ہائی ای چھڑی دے نال تلویں ہونٹ تے پیار شروع کی تے تو رو نہ رو سخت پڑھو تو گلہ کر دے ذاکر سخت پڑھ دے جے ادب وچ پڑھو تو ہے نہیں کر سکدا بھائی جان جڑا تریجے دفعہ چھڑی نال پیار کیتے سنا میں یہ 70 سیال کوٹ رکھیے ایک کاظمی سید موت ماتم کر کے آدھے غلام عباس کہ نہ ازاداراں کو سمجھ نہیں آئی میری طرف لفظ این آکھ اے لیندہ نہیں چھڑی مریندہ بیٹھا جڑا تریجے دفعہ چھڑی لائیے تلویں ہونٹ جو گلابی عطر دے قطرے ڈٹے جناب فیضا سین کمر سیدھی کر کے آدھی او ساری آزاد کردہ کنیز دا پتر ظالم حیا کر ان لباں کو محمد چومدہ ہا صدقے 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 ازادارو چلو زندگی دا کوئی پتہ نہیں ذاکری فان نہیں اے بھین بھیرا دی بھائی دا حکم تھوڑا مصائب زیادہ پڑھنے بس وین دے قریب آگیا باوے جی تو معافی مانگ کے زیادہ انتظار نہ کروا باوے جی اللہ درجات بلند فرماوے مولانا غلام حیدر کلو مرحوم دے بندے ٹور ویندن لفظ دنیا تے چھوڑ ویندن او پڑھ دے راندے نہیں 70 تے کوئی رووے نہ رووے سید ضرور رووے او پڑھ دین جدن دربار وچ 9 گھنٹے گزرن نا 9 گھنٹاں دے دوران خان جی ہر مستور دربار وچ قدم بدلائے کسے سجا چاہے تا کھبا زمین تے رکھے کسے سجا زمین تے رکھے بھیجن تا کھبا پیر چاہے او پڑھ دے راندے میرے کروڑاں سلام جناب فیضا سین دی عزت تے عظمت کو جن 9 گھنٹاں دے دوران سید علی کنیز نہ سجا پیر زمین تو چاہے سبحان اللہ تیاری کرا میں ازاداروں نہ کھبا پیر زمین تو جائے جنہ 9 گھنٹہ گزرے نا آلیہ سین رو کے پیا دی اماں تھک پئی ہو سے ہون تا پیر بدلا چاہ پچھا موں کر کے دی آلیہ تھک ضرور پیاں تیری غربت دی قسم میں پیر بدلاون دی کوشش کرے دیا تیرے حسین بھرا دی وصیت یاد آوے دیئے چاچا جی تھوڑی رونی اکی دی قسم آلیہ رو کیا دی اماں کھیڑی وصیت رو کے پیا دی آلیہ دا محرم دا دی اکبر دی موت دا موقع حسین تساں بہنن دا آخری سلام کر کے خیام چو میدان دو ویندہ پیانا تیجی کنات کلا کے زخمی ہاتھ نال مرتجیز دی واگ موڑی ہے میرے خیمے دے در تے آکے آکس اماں میں زخمی لازے دا مہمان ہی وسیعت کرن آیا میں زخمی پیر چوم کے آکھا ہے نکل جاسی ازادار دی میں کہ نوکر مرونی کیڑی وسیعت رو کے آکس اماں ایا وسیعت کرن آیا جے تک جیویں میری آلیہ دا پردہ بچاویں آدھی آلیہ میں پیر چاون دی کوشش کریں دیا سامنے تاشتی سار تڑے پویں دے اکھاں کھول کے کٹیا رگاں چو آواز آدھی اماں میں زخمی دی وسیعت بھول گئی ہے صدقے صدقے ازادارو دعا منگی کر سارے جملے چھوڑ دیتے ہیں سارے جملے زندگی باقی ملاقات باقی دعا منگی کر سالے اے دے اوکھے ویلے کوئی کسے دا ہووے چاچا جی دربار سیدان دی کنیز جناب فیضا سین سجے ڈٹھے کھبے ڈٹھے سجے کھبے ویک کے نا تے پیچھے موں کر کے پیا دی آلیہ
آلیا اجازت دے ویا ظالم دے درباری جج میں فضا پھر دیا کچھیا لیا تیری ہے نکلی آلیا رو کے بیا دیا اماں کیویں پھر دیوا دیا آلیا سر جاؤ کے ویکھیا ظالم دے درباری سنہری کرسیاں دے میں کو بابے دری آیا نظر بھیان دیئے سیدادہ تھوڑی ہے نکلی آلیا رو کے بیا دیا اماں بلا شالا کوئی کہندہ ہوئے آواز آدھی اماں بلاویا میرے پھراوان دے مان موقع صدقے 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 تیاری کر میں رو جیویں ضعیفہ ماں جوان پتر دے میت دے رون دیئے آلیا رو کے بیا دی اماں بلا میں راضیاں کچھیا لیا تیری ہے نکلیے فضا سین رو کے بیا دی او کرسی نشینہ تھوڑے جو کوئی حبشی ہے چاچا جی تھوڑی رونی اکھی دی قسم فضا سین دی گل مکھیے خان دی بھیجن 4000 حبشی بھیل داؤ تلوار لے کے کرسیاں تو ٹھہر قریب آؤ کے بیادن کانے ساکو شرابی دے درباری بلاوان آلی فضا دی آواز بیان دی حبشی آؤ تھوڑا وطن کھڑیا دن زنجبار تھوڑے بادشاہ دا کیا نائے عشق بوس فضا دی آواز بیان دی حبشی آؤ زندہ یا مار گیا ہے رو رو کے کھڑا دے ضعیفہ مدت ہو گئی ہو مار گیا ہے اکبر دے مادمیوں فضا دی آواز بیان دی حبشیوں حکومت کون پیا کریں دے خان دی حبشی رو کے کھڑا دے ضعیفہ انہی ہی کدھی آئی سیدہ دے جہندہ نام میمونہ ستاج پوایا تاخت بھلایا کچھیا لے دے مار نہیں وینا دے تھوڑا عرصہ حکومت کی دیا مردان دی کونسل بناؤ کے تخت و تاج رہیا دنہ دے حوالے کی دے فضا سین رو کے آدھئے او آپ کن گئی ہے یار شرما میں نہیں بابا شرماؤ نہیں چاچا جی میں نو کر لکھواریا کا ہاتھ نہیں بھرنے حبشی رو کے کھڑا دے ضعیفہ کوئی مدینے دے سیدین ازاں سنے انہاں دی نوکر وانج بڑی ہے انہاں دے گھاری جبال کھڑیں دی ہے انہاں دے گھاری جبردن دھون دی ہے انہاں دے گھاری جھاڑو دیں دی ہے انہاں دے گھاری چکیاں چلیں دی ہے عقل مار کیا دے ضعیفہ کوئی ایدے لجبال ہی نا ازاں سنے محمد ہی سڑیندہ ڈرے علی بھین سڑیندہ ڈرے آوازہ دیا سندے حسین کو ماودے سڑیندے صدقے صدقے آخری بھین روانہ لیا فضا دی آواز پیان دی حبشیو اوہ میمونہ تو کو درباری مل ونجے پہچان ویسو انہاں بچوں کو بھی بھیجن سمجھ آ جاوے جناب فضا سین دا اصل نام میمونے اوہ میمونہ تو کو درباری مل ونجے پہچان ویسو تین چپ کی دیئے حبشی تلوار نے آمی چکڑھیے قدم ودا کیا دے قیدر نویا تیرا چیٹا سر نویا اسے گل دا بدلا گنا فضا دی آواز ہندی حبشیو کھیڑی گل دا بدلا عقل مار کیا دے کجا شرابی دا دربار کجا سادی ملکہ دنا کچھیا لیا تیری ہے نکلیے فضا دی آواز ہندی حبشیو نرو امیر غریب ویندے راندن بادشاہ اجڑ ویندے راندن شریفان تے وقتا ویندے عقل مار کیا دیا دور نہ کھڑو پہچانو اوہ میمونہ میمونہ دا نام یاد سار جھکا میں تیرا سار کلم کریں دا فضا دی آواز آندی حبشیوں میرا جرم کھیڑیا آدھے نہ مدینے آلے سیدان دی نوکری چھوڑیا ناج رسیاں پاؤ کے درباری جامعہ فضا دی اکھا بند کرو میں کلینا درباری چیا لیا آئیو آئی کھڑی ہے کھینا نو بھر جا یا نالے نوال کھلے نوکر بابا لکھوری اکھا زندگی دا کوئی پتہ نہیں بھئی جانے کو محرہ لوین یاد آگئی ہے جتنے بزرگ بیٹھے ہو قدیمی ازادارو اے سرگانی ازاداری دا مرکز خان دی آج تو 40-50 سال پہلے بزرگان دے ہاتھ دا لکھایا ہی کہ محرہ لوین پڑھ دا بھئی جان
سفیر روم بیٹھا کرسی ٹوٹے حقل مار کیا دے یزیدہ تائیں ظلم دی حد مکائیے میں داؤد نبی دی 17ویں پوشتی چوا اجا تک لوگ میں دو اترا من کانڈ کر کے نہیں ڈر دے ظالمات تائیں دا نبیان دے سلطان دا پتر مرائے سیدوں میں گھما پھری وے سفیرہ دے یزیدہ ای غریب دا جرم کیڑا تکلیف دے سانجینا دے گھرات غازی دا اللہ میں جوانو یا بزرگو ہاتھ بلند کرو جتنے المال دنو کرو الحمدللہ خاندی پورا مجمال مالے دنو کرے دیکھو آلیا دی لٹی چادر دوستے شام ہو گئی ہے میرے نال وعدہ کری وین تے رومن آوے چہرے تے سار دماتم ضرور کرے حقل مار کیا دے یزیدہ ای غریب دا جرم کیڑا کتا ہاتھ کیا دے حسین نماز نہ پڑھدا میری سین آلیا ماں پڑھ کے بیٹھیے بابا علی بن کے اٹھیے بی بی رو کے آدھیے متا تو سمجھے میں ماں کو دربار بچھو وال ویسائے فدا کتا نہیں میرے ویر دکھونے مارا ویسا بجا نانا جیسا جتنے ہاتھ رکھ دے ہو سار دا ماتا بی بی رو